الحمد لله الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. الصلاة والسلام عليك يا رسول الله، بابا بلند پڑھو. الصلاة والسلام عليك يا حبيب الله. تانوں قریب کرن دا مقصد صرف میرا ہے اسی کہ تسی نال پڑھو گے. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا محبوب رب العالمين. ایک دن پوچھیا بلبل نو چمن اندر، کر کے گفتگو شیریں گفتار دیے. ایک دن پوچھیا بلبل نو چمن اندر، کر کے گفتگو شیریں گفتار دیے. اوویں پھلاں دے عاشق عجب تار ویکھی تیری کار دیے. تے برگے گل کھلارے لال پیرا، لالا کے ضرب منقار دیے. تے ہو کے عاشق معشوق برباد کرنا، خوبی عجب ویکھی تیرے پیار دیے. بلبل کیا میں نہیں نہیں میں نہیں پھلاں تے عاشق، ایویں خلقت پئی جھوٹ مار دیئے. مولا بخشا میں او پھل لبنیا جد وچ خوشبو میرے یار دیئے. مولا بخشا میں او پھل لبنیا جد وچ خوشبو میرے یار دیئے. تے سبھی مل کے پڑھ تیرا دعوا، میں تیرے ہی یا رسول اللہ. ذوق نہ پڑھیے تیرا دعوا، میں تیرے يا رسول الله تیرا میلاد میں کیوں نہ منا. يا رسول الله تیرا میلاد میں کیوں نہ منا. يا رسول الله حلیمہ کلی نو ویکھے کبھی سردار نا
میں کیڑی سے تیرے لئی چاہ یا رسول اللہ میں کیڑی سے تیرے لئی چاہ یا رسول اللہ جگہ ابو ایوب دیوان آقا یا رسول اللہ جگہ بھاگ میرے لیے ابو ایوب دیوان پر مقدر اس سے میں کتوں لے آیا خاموشی جنگی نے زبان کھولو پر مقدر اس سے میں کتوں لے آیا پکاری یا رسول اللہ تیرا کراوا میں تیرے دیگا اللہ تبارک و تعالی جل جلالہ و رحمہ نوالہ کی توفیق کے خاص دنال وحدہ لا شریک جل و علا دی حمد و سنہ عرض کرنے کے بعد حضور آقا نامدار مدنی تاجدار سید الاولاک احمد مختار سب کہو صلی اللہ تعالی علیہ وسلم آپ دی بارگاہ اقدس دے اندر عاجزانہ مسکینانہ غلامانہ حدیث درود و سلام پیش کرنے کے بعد محترم المقام بزرگ و دوستو معزز سامعین حاضرین بالخصوص محترم محمد افضل بھٹی صاحب جنہوں نے اس محفل میں بنایا سجایا اور توہانوں اور بندہ ناچیز میں دعوت دیتی اور زیر صدارت انہوں نے معمول محترم جناب محمد رفیق بھٹی صاحب دیگر مہمانہ نے گرامی اور سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی محفل دے اندر بیٹھن والے محبت والے دوستوں بزرگوں آج دی اس پر وقار محفل دے اندر ذکر سرکار کوشش کریں گا قرآن و حدیث دی روشنی دے اندر اور محبت و عشق دے انداز دے وچ قرآن و سنا سکا جڑا کہ میں نے حکم ہویا گلے تے بھی کافی اثر ہے تسی محسوس کر دے ہو دی دی وجہ کہ اج ربیع الاول دی یکم تاریخ تو بیانات شروع ہے دن بھی تے رات بھی تے پچھلے 24 گھنٹے وچ میں سو نہیں سکیا صبح نماز دے ٹائم میں عارف والے پہنچے ہیں رات حاصل پوسا پھر اس تو بعد صبح 8 بجے پھر بیان سی پھر سارا دن اسی طریقے گزر گیا ہوں جلوں گا سو جانا تو پھر میں کوئی محفل چ نہیں سی آ جانا بیٹھا تھوڑے نال تسی محفل سننی ہوندی ہے اور سانو دن چ تین تین بیان کرنے پیندے نے اور حضرت علیہ الصلوۃ والسلام دی ڈیوٹی دے رہے ہیں باقی یہ بھی نہیں کہ میں کوئی موقع مکا کرنے والا خطیب ہوں نہ یہ بھی سلسلہ الحمدللہ میرا نہیں صرف اسی تے نوکر بن کے سرکار دی نوکری کر رہے ہیں رزق جانے تے سرکار جا رہے ہیں الحمدللہ بھائی افضل بھٹی صاحب نے فون کیتا قاری صاحب کوئی سلسلہ قرائش رہے دے دس چلو میں کہ یار تہاڈے پنڈ چنگی آئے تے ہے سن لیکن میری عادت نہیں کہ میں مکھ مکا کراں یا کچھ دساں باہر کیا جی میرا نصیب مالک نے جتھے لکھیا اونے دینا ہے تے رزق دا ذمہ اللہ دے سپرد ہے اور اللہ تعالی جدوں کسی دی رزق دی ذمہ داری لے لے تسی مخلص ہو جاؤ اپنے لیے ساری مالک کر دینا اللہ تعالی دا احسان ہے میرے جے دار تے کام علم معلوم اتنا مصروف کا ذکر سرکار چھے میرے آقا علیہ السلام محترم صلی اللہ علیہ وسلم صحابی آپ نے بڑی محبت والے نے بیٹھے آج دور نے اللہ جانے کیڑی گلے میرے سامنے بولو کہ عشق والے سامنے میں گڑی شاہ اللہ بدا ہوں لبن نہیں دے میری میں چیز لبنا سا وہ میں نے ملن نہیں دے کیونکہ میں نے چاندیاں چاہی دیاں چاند سے ہی
بہتیاں دا میں قائل نہیں ہے میں چند لوگاں نو تلاش کرتا ہوں ہمیں کوئی دو چار ایسے ہون جڑے تڑپ رکھن والے ہون دل وچ درد رکھن والے ہون جنہاں دے سینے چ درد ہوے ساڈے لگے تو ہی بیٹھن تے ساری رات لگ جاندی ہے ساڈیاں راتاں لگ جاندیاں ہیں اور الحمدللہ سمع الحمدللہ اللہ تعالیٰ دا لکھو کہا مرتبہ شکر ہے کہ جس ذات نے اس بندہ اینا چیز نے تو ہڈیاں دعاوں دے صدقے اس محفل دے اندر پھر موقع عطا فرمایا اللہ اس محفل نے قبول فرما کے تو ہڈے واسطے اور میرے واسطے ذریعہ نجات بنائے دوستو ذکر اونا دے کرتا ہے بندہ جنہ نال پیار ہے سمجھ آئے سیر نہ ہلایا جی زبان دو توڑے بھی ہلا دیا جی زبان اللہ کہہ گے یہ تھوڑا فائدہ بھی ہوتا جائے گا کہ گناہ معاف ہوتے جان گے نیکیاں لب دیاں جان گیا سیر ہلاؤ والی مینو اج تک روایت نہیں لبھی کہ سیر ہلاؤ کنیاں نیکیاں لب دیا نے بس مینو تو یہ لبا جن سبحان اللہ کیا ہے اللہ انہوں 90 نیکیاں دے دینا ہے اللہ وہ 90 گناہ معاف کر دینا ہے اور درجے بھی بلند کر دینا ہے اگو ہوں تھوڑی مرضی گناہ معاف کرونے ہو جڑا گناہگار ہے سبحان اللہ کہہ لے جڑا پرہیزگار ہے انہوں اسی تکلیف نہیں دیندے بابا گناہگاراں دی سبحان اللہ ہے کیونکہ خدا گناہگاراں دی اللہ دی رحمت گناہگاراں تلاش کر روندا نظر آ میں انہوں بخش دے سبحان اللہ تو جنوں جدے نال پیار ہوندا ہے او دا ذکر بولو تے صحیح او دا ذکر کردا ہے کہ افضل پٹی صاحب نو سرکار نال پیار ہے اے ضروری نہیں کہ چپا کپا ہوئے وڈی پگ سر تے بدھی ہوئے جناب چنگی جنابے والا کٹن شاٹن لائی ہوئے اور جناب ہر وقت تسبیح پھردی ہوئے تے او دے جی محبت سرکار دی آ سکدی ہے نہیں سرکار جنوں چون جدوں چان اپنے رنگ وچ رنگ لین اپنی محبت رنگ لے اس واسطے محبت جڑی صورت نہیں ویندی محبت ویندی ہے تے یار دا دل ویندی ہے کہ دل وچ ہو کو کیسی ہے محبت گزارا اس سے محبت دے چیپٹر نو وڈاندے ہویا کہ جنوں جدے نال پیار ہوندا ہے خدا ہی ذکر کرتا ہے دوستا کدے خوش نصیب ہاں سانو پیار بھی ہویا تے رب دے ماہی نال اسی مجلس تے محفل بھی سجا کے بیٹھے تے رب رب کائنات دے محبوب دی پھر لوگاں نے آکھیا کہ قاری صاحب یہ جو تسی کام کتے کیوں کر رہے جی یہ محفل سجائی رکھ دے جی آئے دے یہ فضول خرچیاں نہیں میں کہ یار عجیب آدمی تو فضول خرچی کتھوں بن گئی اکھے نہیں نہیں ایویں چڈیاں لڑیاں لا دے مرچاں لڑنی لوکاں کے جناب رات پڑھ دیا بجلی جناب نہیں تیری سکتی نہیں ابھی جا کے نہیں عقل دے نصیباں چ ذوق دے جنوں نہیں کردا تو ہن گل اسی او کرنی ہے کہ کیا کر سکے خوشیاں مناون دا کہ جویں تسی کردے ہو انج کدی ہے وے اللہ اکبر تو او جڑی میں آیت مقدسہ پڑھی ہے اے دا ترجمہ تے تفسیر بھی بیان ہوندی جاوے تے نال نال سارے مسئلیاں دا حل بھی ہوندا جاوے سوال بھی پیدا ہون گے سوالاں دے جواب بھی نال نال نکل دے جان گے ہن غور کر رب نے قران دے اندر گل کدے نال کیتی ہے
اللہ اپنے قرآن چے گفتگو کدے نال کردا ہے اپنے محبوب نال بولو تو صحیح یا ان کہہ لیے محب گلاں کرتا ہے محبوب نال محب تے محبوب دیاں گلاں دا نام قرآن محب تے محبوب دیاں گلاں دا نام قرآن ہے اللہ تعالی نے اپنے محبوب صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا سونے یا اللہ حکم فرمایا اے انسان دی فطرت وچ میں خوشی رکھی وجہ ہے یہ دی فطرت وچ میں خوشی رکھیے تے جدوں یہ کامیاب ہوندا ہے اودوں خوشیاں منا سونے یہ میرا بھی مقصد ہے میرا بھی ارادہ ہے کہ جدو یہ کوئی نعمت ملے چاہیے یہ خوشیاں مناؤ سونے تنا فرما دے کہ جدو میرا کرم ہو جائے تو میرے خوب خوشیاں منایا کر ارشاد فرمایا کہ باری تعالیٰ نے قرآن دے اندر لوگ قرآن سنو اور اپنا عقیدہ ذرا مضبوط کر دے جاؤ قرآن دی سورج تو کیا خیال کے کائنات نے اپنے حبیب نے مخاطب کر کے فرمایا حبیب تسی فرماؤ کی فرمایا فبذلك فليفرحوا اجل مزارا بولو سبحان الله پکار کے بولو جب تسی بولو گے یہ مطلب اللہ پاک ہے یہ مطلب کی اللہ پاک ہے جب بندہ زمین دے فرشتے بیٹھے یہ کہیں سبحان اللہ یا اللہ تو پاک ہے رب فرشتیاں نو آندا فرشتے ہو میرے بندے نے کی کیا ہے یا اللہ نے آکھے سبحان اللہ مولا تو پاک ہے فرمایا پھر گواہ ہو جا جیڑا زمین دے فرشتے بیٹھ کے مینو کہے اللہ تو پاک اسی انہوں گناہوں تو پاک کر دینے اسی انہوں گناہوں تو پاک کر دینے آپ کو باری تعالیٰ نے ارشاد فرمایا قل بفضل اللہ وبرحمتی فبذلک فلیفرحوا حبیب تسی فرما دیو صلی اللہ علیہ وسلم بفضل اللہ و برحمتہ کہ جدو انہاں تے اللہ دا فضل ہو جائے اللہ دی رحمت ہو جائے تے پھر خالی افراؤ میں خوب خوشیاں مناؤ خوشیاں مناؤ کنہاں نو کہندا ہے خدا فرمایا محبوبہ اپنے غلاماں نو کہو جنہاں تے میرا فضل ہو جنہاں تے میرا فضل ہویا تے میری رحمت ہوئی ہے جڑے میرے فضل تے رحمت دے قائل نے او خوشیاں مناؤ تے پتا چلیا خوشی مناؤن دا حق اونوں ہے جنوں فضل و رحمت لبھی ہو جنہاں تے فضل و رحمت ہویا ہوئے تے جنوں وچار نوں فضل یا رحمت لبھیا ہی نہیں انہیں خوشی کتا مناؤنی انہوں خوشی کتوں لبنی ہے کیونکہ وہ دے نصیب چے رحمت نہیں آئی وہ دے مقدرہ چے فضل نہیں آیا انہیں چے فرمایا بفضل اللہ و برحمتہ اللہ دا فضل اور اس دی رحمت اور فضل تو مراد کی آؤ سب تو پہلے مفسر قرآن نے حضرت عبداللہ ابن عباس تفسیر ابن عباس دے اندر اے روایت موجود ہے آپ فرماندے نے کہ فضل تو مراد علم قرآن توجہ ہے فضل تو مراد علم قرآن اور رحمت تو مراد ذات مصطفیٰ صلی اللہ علیہ وسلم رحمت تو مراد ذات مصطفیٰ اور فضل تو مراد علم تو جنہاں نوں علم تے مصطفیٰ ملے ہوئے جنہاں دے کول علم تے ذات مصطفیٰ ہوگی فرمایا او لوگ خوشیاں منان خوشی منان دا کوئی طریقہ ہے ہن ایتھے فرمایا بے رحمت ہی جنہاں تے میری رحمت ہوئی او خوشیاں منان تے رحمت دے بارے آؤ غور کریے اے رحمت قرآن نے اور جگہ تے دا اظہار بھی فرمایا تعارف بھی کروایا تو اس رحمت دا تعارف اللہ تبارک و تعالی دوسرے مقام تے کہ میں ارشاد فرماندا ہے وما ارسلناك الا رحمة للعالمين اسا
اسی اپنے حبیب نو سارے جہاناں واسطے رحمت بنا کے بھیجیا ہن رب کائنات نے فرمایا میرا محبوب سارے عالماں واسطے سارے زمانے واسطے سارے جہاناں واسطے رحمت ہے جنہاں نو رحمت ملی او خوشیاں مناون پتا چلیا جڑے گھر وچ یار دی خوشی منائی جاندی ہے خوشی انہاں نو میسر ہو گئی ہے خوشی انہاں نو مل گئی ہے اج ویکھ لا میلاد مصطفیٰ دے ترانے میلاد مصطفیٰ دی محفل جنہاں گھراں وچ ہو رہی نے سمجھ لا انہاں دے تے اللہ دا فضل تے رحمت ہو گیا انہاں دے تے اللہ دی رحمت اور فضل ہو گیا خالق کائنات دا کرم ہو گیا ہن خوشی او مناوندا ہے جنوں کوئی شے لبھی ہوے خوشی او مناوندا ہے جنوں کچھ حاصل ہویا ہوے تے جنوں کچھ لبیا نہ ہوے او خوشیاں نہیں مناوندا میں آکھیا مولوی او جھگڑا نہ پاؤ تہانوں نظر آندا نہیں تہانوں نظر ساتھوں ساڈا یار جدا نہیں تہانوں نظر نہیں آندا ساتھوں ساڈا حبیب جدا نہیں اگے کالی صاحب کی کہی جاندے ہو او تے مدینے وچ تسی آندے ہو جدا نہیں میں کہ آ سن قرآن پڑھ اللہ نے ارشاد فرمایا وَعْلَمُوا أَنَّ فِيكُمْ رَسُولَ اللَّهِ میرا حبیب تواڈے وچ موجود میرا یار تواڈے اندر موجود اللہ کہدا رسول اللہ میرا رسول تواڈے وچ خوشیاں شوق رکھتا ہوئے تھوڑا جا بھی عربی دے نال تعلق ہوئے تھوڑی تعلیم والا بندہ بھی سمجھ جائے گا توجہ چلو اعلم خواب دے کے رسنا سمجھا ہے جائے اعلم اعلم خواب دے کے انا دی زمین لگ جائے ہم جڑی گل کرن لگا ذرا بڑی پائے پلے تے بن لیا جی انشاءاللہ کوئی مولوی ہو اڑے کے کھلو کوئی مفتی تو اڑے کے کھلو نہیں سکے گا کیویں معلوم ان فیکم کہ جان لو تواڈے وچ بولو تے سبحان اللہ ਇਹਨੂੰ ਇੰਨਾ ਖਪਾਓ ਨਾ ਗੱਲ ਗਾਂਢ ਹੋ ਜਾਏ ਤੇ ਬੋਲ ਪਿਆ ਕਰੋ ਮੇਰੀ ਇੱਕ ਆਦਤ ਬਣੀ ਹੈ ਜਿਵੇਂ ਕਲਾਸ ਰੂਮ ਚ ਪੜਾਉਂਦਾ ਨਾ ਟੀਚਰ ਤੇ ਜਦੋਂ ਪੁੱਛਦਾ ਹੈ ਆਪਣੇ ਤਾਲਬ ਇਲਮਾਂ ਨੂੰ ਤੇ ਤਾਲਬ ਇਲਮਾਂ ਕੋ ਨਾ ਬੋਲਣ ਤੇ ਗੁੱਸਾ ਚੜਦਾ ਹੈ ਮੈਂ ਤਕਰੀਰ ਸੁਣਾਉਂਦਾ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਤਕਰੀਰ ਸੁਣਾਉਂਦਾ ਨਹੀਂ ਹੁੰਦਾ ਮੇਰੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਹੁੰਦੀ ਦਿਲਾਂ ਚ ਨਕਸ਼ ਹੋਵੇ ਜੇ ਕੋਈ ਆਇਆ ਤੇ ਕੁਝ ਲੈ ਕੇ ਜਾਵੇ ਇਹ ਨਾ ਹੋਵੇ ਜਿਵੇਂ ਆਇਆ ਹੋਵੇ ਟੁਰ ਗਿਆ ਕੀ ਬਾਤ ਹੈ ਬੱਲੇ ਬੱਲੇ ਬੜਾ ਕਹਿ ਗਿਆ ਆਖਿਆ ਕੀ ਹੈ ਪਤਾ ਨਹੀਂ ਇਸ ਚੱਕਰ ਚ ਮੈਂ ਨਹੀਂ ਪੈਣ ਵਾਲਾ ਨਾ ਕੌਮ ਨੂੰ ਪੈਣ ਦੇਣਾ ਹੁਣ ਵਾਲਮੁ ਅੰਨਾ ਫੀਕੁ ਜਾਣ ਲਓ ਮੇਰਾ ਰਸੂਲ ਤੁਹਾਡੇ ਹੁਣ ਬਾਬ ਇਹ ਲਮੂ ਦਾ ਜ਼ਮੀਰ ਲੱਗ ਗਈ ਅੱਗੇ ਅੰਨਾ ਦੀ ਹੁਣ ਮਾਨੀ ਜਾਣ ਲਓ ਨਹੀਂ ہن مانی کی بدلیا یقین کر لو وہ جو ہے یقین کر لو اللہ فرما رہے ہو یقین کرو میرا رسول تو اڑے بیچے ہوں جناب محترم بھائی افضل صاحب بیٹھے ہوئے ساڈا دوستانہ تے ہو گیا کہ پچھلی دفعہ میں چک چایا تے لنگر شریف انہاں دے ذمے سی بڑی خدمت بڑا سونا انتظام انہاں دا اور اودوں دا انہاں نے یاد رکھیا مینوں انہاں ٹیلی فون تے بھی یاد کرایا جی جتھے بیٹھ کے تسی کھانا کھاتا سی میں فوراً نقشہ آ گیا میں کہ یار ویلی تے ٹھیک ہے میں کہ ہن تو کچھ گھبرا نا بس آ ڈیٹ تے وی دیتی ہے فقیر دی زندگی رہے ضرور حاضر سبحان اللہ انج ڈیٹا کوئی مولوی دیندا ہے او مولانا صاحبان تے بڑی دور دی گل ہے نقیب بھی نہیں محفل دے وہ نہیں مان
نات کھائے نہیں ساڈے مان میں فلاں دے نتیب ہی نہیں مانو وی آندے کرایا دے جا سو تے بھیا آ جا ہائے ہائے متوکل تے نہیں نہ رہیا اندرا غور کرنا والم اللہ فرماندا ہے یقین کر ہن انہاں نال میری کوئی گل بات ہو جائے مینو یہ کہنا میں جی میں نہ کیتی میں کہا تو یقین رکھ قبر آنا میں انشاءاللہ آ جا انہوں نے یقین کر لیا تو میں آ گیا اس تو بعد پریشانی ہوئے انہوں نے تو دعوت دینیا شروع کر دی میں پل کا انتظام شروع کر دیتا پتا لگیا انہوں نے میری گل سے اعتبار ہے نہیں سمجھے میں جلا جملہ بولنا چاہنا انہوں نے میری گل سے اعتبار ہے کہ قاری صاحب جو کہہ رہے ہیں وہی ہوئے گا ضرور آن گے بھاوے فون پہ گل ہوئی انہوں میرے سے اعتبار یقین آ گیا ہوں میں کیا جی پٹی صاحب یقین کر لو میں آواں گا انہیں یقین کر لیا گل چنگی ہے کہ ماری چنگی گل اعتماد ہونا چاہیے یہ ساری گل تو ہو گیا ہوں ادھر اللہ فرما رہے والم انا فیکم رسول اللہ یقین کرو میرا رسول تمہارے بچ ادھر خدا ہو کے رب کہندا ہے میرا یقین کرو میرا رسول تواڈے وچ ہے جڑے آندے نہیں او دا یقین تے خدا تے نہ نہ کیتا او یقین تے من سنیو تسی کیتا جنہ مان لیا ساڈے اس واسطے مقام یقین جڑا ہے منزل یقین جڑی ہے او سنی نو حاصل ہوئی دوجیاں کیتے اکھے ایتھے نا سلام پڑھیا کرو مدینے جا کے پڑھیا کرو ایتھوں نہیں سننے اوتھے سوندے میں کہ چلا ہو گیا والم ان فیکم رسول اللہ خدا فرماندا یقین کرو میرا رسول تواڈے وچ تے جڑا وچ او دور کر اللہ فرما رہے یقین کرو مولوی یقین نہ کرے تو مجھے پتا چلے ادھر رولا نہیں رولا مولوی یہاں خدا تے بھی اعتبار نہیں تو ساڈے تے اعتبار کرو کرنا جڑا خدا تے اعتبار نہ کرے وہ ساڈے تے اعتبار کیویں کرو جدو یہ آیت میں پڑھی تے لوکاں دا حال ویکھیا کہندے میں اللہ دی بارگاہ جھٹ بن کے عرض کیتی مولا تو غفور الرحیم جدو تو فرما دیتا ہے یقین کرو میرا رسول تواڈے وچ تے من دے کیوں نہیں اے کیوں نہیں تیری من دے تو جواب آیا انہاں نوں میں آکھیا ہی کدوں انہاں نوں میں آکھے کہ یا اللہ عالم فرمایا اے حکم عام ہے حکم خاص بھی تے قرآن چ لب میں بڑی جستجو کی کوشش کرتا رہا کہ وہ لبھیے تے صحیح جے رب دے اتنے انہاں نوں اعتبار ہوں سارے تو سارے ہی من بہندے انہاں چ جناب کچھ لوگ من گئے نے کچھ انکار کری جاندے نے رولا کی ہے جواب آیا گھبرا نا انہاں نوں آپاں آکھیا ہی نہیں مننا انہیں ہی ہے جی وچ ہو رہے ہاں مرنا تو نہیں نا جی یا اللہ پھر تیرا رسول کتھے وے تیرا محبوب کتھے وے فرمایا میرا محبوب میرے نال ہے میں محبوب نال یا اللہ پھر تو کتھے وے فرمایا قرآن پڑھ کے وے تینو میرا تے میرے یار دا ٹھکانا لبے گا تینو میرا تے میرے حبیب دا ٹھکانا لبے گا توجہ کر پہلے تینو میں رب دا ٹھکانا دسا خدا کتھے رہندا اے پھر اودے محبوب دا نال ٹھکانا دسدیا سمجھ وچ آوے تے گل پلے بن لئی فقیر دی گل پلے بن لئی کامیابی والی زندگی گزار جائے گا اللہ دی بارگاہ وچ عرض کریے یا الہی تو کتھے رہندا اے اونے ارشاد فرمایا نحن اقرب الیہ من حبل الورید او میں تو ادی شارک دے قریبا دوسرے مقام تے فرمایا وفی انفسکم فلا تبصرون او میں تے تو ادے وچ رہندا مینوں ویندے کیوں نہیں اے
اللہ فرمودا وفی انفسکم افلا تبصرون میں تواڈے وچ رہندا مینوں ویندے کیوں نہیں جے میں کہ مولوی او جے گل ویکھن دی اے خدا وی آندا میں تواڈے وچ ہاں خدا وی آندا میں تواڈے وچ رب نظر آیا ایسے نہیں میں کیا کر ہن انکار قران دا اگے آ لے چلا اللہ فرماندا میں تیری رگے جان دے قریب میں تیرے اندر میں تیرے اندر اللہ اکبر ہن زور کی کنا آئی دا ترجمہ چشتی اللہ کیویں کی سونے رنگا فلا تم سرور میں تو اڈے اندر مینو ویندے کیوں نہیں یا اللہ تو ہی اندر ہے ایتھے سرکار دو عالم دی ایک حدیث وی سن لے ہائے ہائے حدیث کی یہی گل سیاپا نے ذکر کیتی یا رسول اللہ ساڈا خدا سچے سیاپا کرام میرے آقا نے کی فرمایا سرکار نے یہ نہیں فرمایا رب بادشاہ سے یہ نہیں فرمایا رب مسیتاں جے قیدی یہ نہیں فرمایا مسجداں دے حجریاں جے بیٹھے یا اللہ تو کتے میں اللہ نے اپنے نبی دی زبان تو دسیا کتے قلب المومنین عرش اللہ تعالی او مومن دا دل میرا عرش مومن دا دل میرا رب نے پہلے قرآن دیتا نحنو اقرب فی انفسکم پھر حدیث آ گئی حدیث دے قرآن لڑ گیا پتا چلیا مومن دا دل جڑے رب دا رب دا عرش ہن مومن بندا کی نہیں مومن بولو اچھی تھی بولو لگتا تسی دیاری چودہ چودہ تقریران کرتے تھکاوٹ آئی میں نے بہتے تسی تھکے لگتے جی اللہ اکبر غور تنب ہے بات کہ توجہ کرنو یہ غور نہ لگے دال مان دل نہ گل دے بھی دل جدہ دل لگ جائے انہوں کدوں سجے کھپے دکھے آ رہے ہیں گل دے دل لگا نہیں اجے دل لگا نہیں تو جی لگ جائے نا خدا دی قسم پھر ٹرک گزر جاندے نا تو دی سب کچھ ہو جاندے ہیں تو پھر جتے لگا ہے تو لگا ہی رہے ہیں اللہ اللہ ہن مومن دی تعریف کر کے پھر میں دل تے آنا ہے جے سنبھل کے رکھو اپنے دل نوں توجہ ہے اللہ نے اپنا تعارف کرایا تے فرمایا میں وی تواڈے وچ یا اللہ تے محبوب فرمایا او میتھوں جدا کدوں محبوب میتھوں جدا کدوں محب تو محبوب جدا نہیں ہوندے ہن سرکار دو عالم دے بارے فرمایا پہلی آیت تسی سن گئے جے تے اس آیت تے میں عرض کیتی مالکا جے تیرا حکم ہے کہ من دے کیوں نہیں اے کیوں نہیں یقین کر دے جڑی گل تے فرمایا سی سارے نو آکھے ہوئی کدوں ہوئے یا اللہ کتنا نو آکھے فرمایا پڑھ قرآن ہن جدو قرآن پڑھیا قرآن پاک اللہ ارشاد فرماندا النبی اولا بالمؤمنین من انفسهم النبی اولا بالمؤمنین من انفسهم اے میرا
قریب مومنا دیا جانا دے قریب اللہ اکبر ہن اللہ نے ڈگری دے دیتی حکم دے دیتا اور سانو جناب والا پڑھ کر کے دے دیتا لوکو میرے یار نو لبنا اے تے مومنا چ لبو پتہ چلیا رب بندا میں وی تواڈے وچ میرا رسول وی تواڈے وچ ہن تلاش کرو جتھوں لب جائے جتھوں اللہ دے اللہ دا رسول لب جائے سمجھ لینا مومن ہے سروے کر کے دیکھ لے اپنے وچ منیا خدا نو تے رسول نو سنی من دائی سنی من دائی نبی اولا میرا یار جڑا ہے نا مومن ہن مومن ادو بنتا ہے جدو محبوب دل چ آ جائے تے جدو محبوب تو جو رکھے تے لطیف نقطہ جدو محبوب دل وچ آئے بندہ مومن بنتا ہے لا الہ الا اللہ نال بندہ مومن نہیں بنتا اے گل یاد رکھے لا الہ الا اللہ نال بندہ مومن نہیں بنتا جدو تک محمد رسول اللہ نال الوحیت وچ خدا پہلے ایمان وچ مصطفیٰ پہلے صلی اللہ علیہ وسلم ایمان نام ہے محبت مصطفیٰ ایمان نام ہے الفت مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم انہوں فرمایا مومنو تواڈے وچ رہندا ہے میرا یار میرا یار تواڈے وچ رہندا ہے ہن جتھے اودے محبوب نے کیتی جلوہ گری توجہ رکھی میں بڑی پیاری گل کر چلیا جتھے اودے محبوب نے لا لیا تیرا جس دل وچ آ گئی نبی دی یاد نبی دا پیار تو رب کائنات نے فرمایا محبوبہ ہن اگر میرا کھوج کھرا لبن مینو لبنا چاہ کہ قلب المومنین عرش اللہ تعالی مومن دا دل ساڈا عرش مومن دا دل ساڈا عرش جس دل وچ حب مصطفیٰ عشق مصطفیٰ اس دل نو رب نے اپنا عرش بنا لیا اس دل نو رب نے عرش بنا لیا اور پھر اس دل دی وسعت دل دی گل بھی کوئی دل والا ہی دل آؤ دل والی ہستی شہنشاہ شورکوٹ سلطان العارفین حضرت باہو پاک دی بارگاہ چرز کرنے ہیں سرکار تسی فرماؤ یہ دل کیڑی شہ ہے یہ کتا کھانڈا ہے جنہوں رب نے اپنا عرش بنا لیا آپ فرما دے نے پر یہ بھی کوئی حد بننا نہیں دل دا کوئی حد بننا مومن دے دل دا حد بننا نہیں انہاں کیویں تعارف فرمایا لو ہے سو کے سلیم حاضر کیونکہ میں نے حکم ہویا کہ سلطان العارفین نو ضرور سناواں گلا گو ساتھ نہیں دے رہا تھکاوٹ بھی ہے لیکن میں کدی محبت والیاں دی محبت نو ٹھکرایا نہیں کیوں کہ میرے نبی دے غلام میرے سر دے تاج سبحان اللہ جو ہمارے نبی کا غلام ہے وہ ہمارا امام ہے اللہ اکبر تو جو ہے تو ان دل دا تعارف شہنشاہ سلطان العارفین کیویں فرمان دے نے ہے ذوق سلیم حضرت بلا سبحان اللہ کو ہم دی یا اللہ اج دی ساری تقریر نام یاد کر اے سبحان اللہ یاد کر تے میرے صدقے سانو معاف کر تو تعارف کیا ہے فرمایا کہ بین دریا Oh
تو دل دا محرم کوئی لبے نا تے گل پھر بندی ہے تے جے دل دا محرم ہی نہ لبے تے جے اس دل دی شناخت کرنی ہو عشق مصطفیٰ وچ ڈب کے پچھلی رات اٹھ کے اے نسخہ دین لگا جی تے عشق مصطفیٰ وچ ڈب کے پچھلی رات اٹھ کے بس نیمی پا کے دل دے محلے چ چاتی مارن دی کوشش کر سبحان اللہ تصور سرکار دا رکھ کے نا صورت سرکار دی نظر آوے تے سرکار دے گنبد دا تصور رکھ کے درود و سلام پڑھدا ہویا پھر زبان بھی بند ہو جائے اکھ بھی بند ہو جائے حرکتاں بھی بند ہو جان بس ایسا گم ہو جا کہ تو ہوئے یا تصور جانا ہوئے تو ہوئے یا خیال مصطفیٰ ہوئے بس اس خیال ڈب جانا تیرا کم نہیں جنا تیرا خلوص ہوئے گا اتنی جلدی سرکار حجاب اٹھا کے دیدار کرا گا اتنی جلدی جتنی تیرا خشوع و خضوع ہو اتنی جلدی ہی کرم ہو جائے گا اور خدا کی قسم اللہ واسطے اس ساری خوش نصیبی ہے کہ وحدہ لا شریک جل وعلا نے سانو اپنے محبوب دی محبت دے دی اور پھر نال ڈگری دے دیتی یقین کرو میرا یار تو اڈے وچ کہ جتھے جڑا ہوندا ہے وہ جو جتھے جو ہوندا ہے اتھوں وہی نکل رہا ہے ایک کدی نہیں ہو سکتا گڈو کپا اگے کنک رکھو بوزت نکلے عشق دیاں گلاں اے نہیں ہو سکتا جس سینے وچ حب مصطفیٰ ہے اس زبان وچوں وی عشق مصطفیٰ دی گل نکلے جو اللہ نے حکم ہی دے دیتا ہے کہ میرا یار تو ہٹے یہ تھی میرا یار اگر جی قاری صاحب نظر نہیں ہوتا میں کہ نظر میں سے قابل کر لے بابا نظر آ جائے سانتے ہر پاس ہی وہ نظر ہوتا سانتے ہر پاس ہی اگر وہ کہ میں کہ ہے نظر نظر میں نظر نظر میں وہ جلوہ جل اور نور آنکھ کا نور ہے نظر میں وہ جلوہ جل اور نور آنکھ کا نور ہے جو تیری نظر میں نہ آ سکا یہ تیری نظر کا قصور ہے جو تیری نظر میں ہاں جو تیری نظر میں نہ آ سکا یہ تیری نظر کا قصور ہے اپنی نظر نو او دروال دی جست جو لا دے صحیح پھر کرم ہو جائے گا خدا دی قسم سمجھو اللہ نے فرمایا حبیبا انہاں نو فرما دیو جدو میری رحمت ہو جائے ایتھے جدو میری رحمت ہو جائے میرا فضل ہو جائے اے خوب خوشیاں مناون میں کیا مولویو اکے کی گل ہے میں کہ اللہ دا میرے فضل و رحمت تے خوشیاں منایا کرو اکے فضل و رحمت تے خوشی مناونی چاہی دی ہے لیکن جویں تسی مناوندے ہو انج نہیں میں کیا جی کی کرنے آ اکے مرچاں لا دیندے جے چنڈے لا دیندے جے لوکاں نو کٹھیاں کر لیندے جے لنگر پکا دیندے جے اے کیڑی خوشی ہے میں کیا بیلیا مثال میں دینا سمجھ جاویں تے گل چنگی ہے کہ او کیڑی میں آکھیا جدا تیرے گھر پہلا پتر جمیا سی کی کیتا سائی
ਕਰ ਤੇਰੇ ਪੁੱਤਰ ਜਮਿਆ ਕੀ ਹੋਇਆ ਸੀ ਆਕੇ ਸਾਡੇ ਘਰ ਸ਼ਾਦੀਆਂ ਨੇ ਵੱਜ ਗਏ ਸਨ ਖੁਸ਼ੀਆਂ ਹੋ ਗਈਆਂ ਸਨ ਰਿਸ਼ਤੇਦਾਰਾਂ ਨੂੰ ਮੁਬਾਰਕਾਂ ਦਿੱਤੀਆਂ ਲੱਡੂ ਤਕਸੀਮ ਕੀਤੇ ਸਨ ਸਾਨੂੰ ਵੀ ਸਜ਼ਾ ਦਿੱਤਾ ਗਿਆ ਮੈਂ ਕਿਹਾ ਬੇਈਮਾਨਾ ਪੁੱਤ ਦੇ ਜੰਮਣ ਤੇ ਇੰਨੀ ਖੁਸ਼ੀ ਤੇ ਯਾਰ ਆਕਾ ਸਰਕਾਰ ਲਈ ਕੁਝ ਵੀ ਨਹੀਂ ਮਹਿਬੂਬੇ ਖੁਦਾ ਲਈ ਸਾਰੇ ਫਤਵੇ ਸ਼ਿਰਕ ਦੇ ਰੱਖੇ ਜੇ ਆਪਣੀਆਂ ਖੁਸ਼ੀਆਂ ਜਿਵੇਂ ਮਰਜ਼ੀ ਮਨਾਈ ਜਾਵੇ ਕੋਈ ਸ਼ਿਰਕੋ ਬਿਦਤ ਨਹੀਂ ਨਜ਼ਰ ਆਉਂਦਾ ਜੇ ਕੋਈ ਗੁਲਾਮ ਇਸ਼ਕੋ ਮਸਤੀ ਦੇ ਆਲਮ ਚ ਆਪਣੇ ਮਹਿਬੂਬ ਦਾ ਜਨਮ ਦਿਨ ਮਨਾ ਲਵੇ ਵਿਲਾਦਤ ਵਾਲਾ ਦਿਨ ਮਨਾ ਲਵੇ ਸਿਕਰੇ ਸਰਕਾਰ ਦੀ ਮਹਿਫਲ ਸਜਾ ਲਵੇ ਤੁਸੀਂ ਆਂਦੇ ਹੋ ਕਿੱਥੇ ਲਿਖਿਆ ਹੈ ਮੈਂ ਆਖਿਆ ਜ਼ਰੂਰ ਦੱਸਾਂਗਾ ਆਖੇ ਕਿਤੇ ਲਿਖਿਆ ਹੈ ਵੇ ਮੈਂ ਕਿਹਾ ਹਾਂ ਲਿਖਿਆ ਵਿਖਾ ਦੇ ਨਾ ਪਲ ਮੰਨਣਾ ਤੁਸੀਂ ਕੋਈ ਨਹੀਂ اللہ فرماندہ یقین کرو میرا رسول تہاڈے وچ تسی اللہ تے یقین نہیں کردے باقی میری گل تے یقین کی کرو گے خدا دا حکم منو یقین کر لو کہ رسول ساڈے ویچے سرکار ساڈے ویچے ہن آ دوستا عشق و مستی دے عالم وچ اس منزل دی طرف رواں دما ہوئیے جس نو نشانہ بنا کے موضوع بنا کے اے محفل سجائی پھر کچھ عشق دیاں گلاں اینڈ دی طرف بھی جاندا ہویا عشق دیاں گلاں تے لے جاواں گا تاکہ ابتدا بھی محبت نال ہوئی انتہا بھی ساڈی اگر یہ خوشیاں مناندے ہو میں کہ سانو حق حاصل ہے اسی منانے ہیں کیونکہ جنوں کسے نو کچھ لبدا ہے اوہی خوشی منان دا حقدار ہوندا ہے سانو سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم ملے نے اس واسطے خوشیاں اسی منانے ہیں تہانوں نہیں لبے گا اسی تسی نہ مناؤ تسی جدا مرضی جنم دن مناؤ ہاں اپنی برسیاں ساری جائز نے میلاد رسول دی سارے فتوے ہیں اللہ اکبر تو پھر کیا ہویا دوستا آ میلاد مصطفیٰ دی گل کر کے عشق دی منزل دی طرف بھی چلنا ہے بڑا ڈاڈا تے مشکل میرے واسطے کوئی موضوع ایڈا اوکھا نہیں جڈا اوکھا اے عشق دا موضوع ہے ہائے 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 محدث ابن جوزی رحمت اللہ تعالی علیہ السلام آپ سرکار دو عالم دا میلاد بیان کر دے نے تے کیویں بیان کر دے نے پہلے میلاد سن لو پھر اگے عشق ٹھیک ہے پہلے ولادت دے رسول بیان کرنی کہ اس واسطے ضروری ہے میلاد منانا شرک نہیں شرک توڑے میلاد منانا شرک نہیں شرک توڑے وہ دی وجہ اسی اعلان کرنے ساڈا نبی خدا نہیں جیڑا جمی ہو خدا نہیں جیڑا جمی ہو خدا نہیں جیڑا جمنا ہی ثابت نہیں نہ جمی نہ ہو دے جو کوئی جمیہ نہ ہو کسی جو جمیہ ہو خدا ہو بھائی ایسی ولادت سرکار دی منا کے ثابت کرنے ہیں ساڈے نبی آج دے دن پیدا ہوئے ہیں بارہ نبی الاول نو آپ دنیا تشریف لے آئے نے تے جیڑا جمی ہو خدا نہیں ہوندا تے جنم دن ہوتا ہی ہوتا ہے نا جڑا جمے پیدا ہوئے اس واسطے سے میلاد منا کے شرک توڑ رہے ہیں باقی رہی گل شرک آ گئی ہے تے سرکار دو عالم دا فرمان ہے بخاری شریف دے اندر آپ نے فرمایا مینوں اپنی امت وچ شرک دا تے خوف رہیا ہے شرک پلٹ کے میری امت چ واپس نہیں آ سکتا جو سرکار نے ڈگری دے دی تے سانو ہن خوف نہیں رہیا اللہ اکبر محدث ابن جوزی رحمتہ اللہ تعالی علیہ فرماندے نے کہ دن 11ویں دا گزریا رات 12ویں دی آئی ہائے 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 او پیاری کری تو صدقے جاواں تو خالق کائنات نے ارشاد فرمایا جبرائیل یا رب جلیل حکم فرمایا آج یہ میں کرو جنت نو سجا دیو ہورو غلمانوں بھی کو تیاریاں کر لو او بھی بناو سنگھار کر لیں آسمانا نو سجا دیو یا اللہ ہو رکم فرمایا 70,000 فرشتے نال چندے لے کے خبریں کتنے گئے اللہ کرے مدینے پہنچ جاؤ تو دوست کی ہویا جبرائیل 70,000 فرشتے بھی لے لے نال چنڈے بھی لے لے اور دنیا دے اتے تر جا مکے دی بستی چ تر جا اتھے میرے یار دا ایک پیارا جا حجرہ اس حجرے وچ میرے پیارے محبوب دی والدہ محترمہ آرام کر رہی نے ہن ولادت محبوب دا وقت بالکل قریب آ گیا تو بھی چلا جا یا اللہ اور حکم فرمایا اسرائیل یا رب جلیل حکم فرمایا اج دا دن جڑا
موت نو روک دے اسے کار وچ موت نہ ونڈی اسے کار وچ موت نہ جاوے یا اللہ کی قیامت آن والی ہے فرمایا نہیں نہیں اج دنیا دے یار آن والا ہے اج دنیا دی رونقاں وداون واسطے میرا حبیب دنیا دے جلوہ گری فرمان والا ہے موت نہ دیویں یا اللہ اے قانون کیوں توڑدا پیا ہے ہر روز کوئی نہ کوئی موت دے شکنجے چ ضرور جاندا ہے اج کیوں موت نہیں فرمایا میں نہیں چاہندا یار دی جلوہ گری ہوئے کسے گھر وچ صفے ماتم بچھی ہوئے کوئی روندا ہوئے میری رحمت گوارا نہیں کردی جدوں اے گل میں پڑھی میں سوچی پہ گیا میں کہ عجیب منظر ہے لیکن نال ہی واقعہ یاد آ گیا ویکھیا کی کہ جناب ایک دوست ساڈا ہے بڑی وڈی رب کائنات نے اونوں شان دتی ہے لیکن اولاد نہیں دتی سی اولادوں بے اولاد سی بڑے نوکر چاکر دی کوٹھی تے بلنگ حویلی چ کام کردے سن اونے کہنا قاری صاحب دعا کر دیا کرو اللہ ساڈا بوٹا وی لا دےوے اللہ ساڈا بوٹا وی لا دےوے دعاواں بڑیاں بڑیاں ہوندیاں رہیاں اللہ نے کرم کیتا پتر جم پیا جڑو گھر دے پتر ہویا اپنی حویلی چ کھلو کے نوکراں نوں سد کے کہندا ہے او میرے غلاموں اج تہانوں چھٹی ہے لباس صاف پاؤ خوشبو لاؤ غسل کرو رونق لاؤ اج لنگر بھی عام ہے سارے خوشیاں مناؤ میری خوشی وچ سارے شامل ہو جاؤ چودھری صاحب ہویا کی ہے اخے رب نے میرا بوٹا لا دتا ہے رب نے میرا بوٹا لا دتا ہے مینوں اولاد دتی ہے اج کوئی میرے گھر وچ غم زدہ نہ نظر آوے میں کیا بیلیا مثالاں وچوں ہی حقیقتاں لب جاندیاں نے توجہ کر ایک چودھری دے گھر خوشی آئی اونے نوکراں نوں وی خوشیاں دے دتیاں رب نے فرمایا اونے حویلی چ خوشیاں اپنی قدرت دے مطابق ونڈیاں اے ساری کائنات تواڈے رب دی حویلی ہے اے ساری کائنات تواڈے خدا دی حویلی ہے اے دے اندر وی اج کوئی روندا نظر نہ آوے اے سانوں برداشت نہیں ایک پاسے حویلی چ خوشیاں ہون ایک پاسے رونا ہوئے گل چنگی نہیں اسرائیل موت نہ دیویں کسے گھر وچ اج پیغام موت دا لے کے نہ جاویں اج رہن دے نال خوشیاں مناون دے اللہ اللہ آدر رک گئے ہن اسرائیل بھی قیادت جبرائیل دے اندر سارے اتوں تھلے ٹر پئے سارے فرشتے آئے ہتھاں چ جھنڈے جنڈے وی جنت دے بڑے وڈے وڈے جنت دے جنڈے لے کے 70,000 فرشتے جڑ ٹرے میں پڑھی جدوں اے روایت ابن چوہدری رحمت اللہ علیہ دی تے میں سوچی پے گیا عرض کیتی یا الہ العالمین اے 70,000 فرشتے جنڈیاں دے نال تھلے کلن دی ضرورت کا دی ہے فرمایا سانو نہیں ضرورت تینوں لوڑے تینوں لوڑے میں کہیا اللہ کیوں فرمایا تسی میرے یار دی محبت وچ میلاد رسول والے دیہاڑے 12 ربیع الاول نو چنڈے وی لاونے نے چنڈیاں وی لاونیاں نے جلوس وی کڈنے جے کئی بدبختاں نے تواڈے تے شرک سے بدعت دے فتوی لاونے نے جڑا تیرے جلوس تے فتوا لاوے اونوں میرا اے جلوس وکھا دینی جڑا تیریاں چنڈیاں تے فتوا لاوے اونے ساڈا چنڈا وکھا دینی اے رب کائنات نے وی چنڈے فرشتیاں نو پکڑا کے بھیج دتے ہن 70,000 دا جلوس آیا تو پھر کی ہویا دوستاں 70,000 دا فرشتہ فرشتے آن کے انہوں نے مکے دی بستی نو گھیر لیا چارے مقرر فرشتے تے کچھ نال ہور فرشتے انہوں نے سرکار دے حجرے نو گھیر لیا حضرت آمنہ سلام اللہ علیہا آپ اپنے کمرے چ لیٹیاں ہوئیاں نے فرماؤندیاں نے مینوں کوئی عورتاں والی تکلیف نہیں کوئی پریشانی نہیں کوئی غم نہیں کول حضرت صفیہ سرکار دو عالم دی پھپھو جان بیٹھیاں نے وہ فرماندیاں نے مینوں کچھ بس محسوس ہویا میں اندروں نکل کے باہر میرے وچ آئی ویکھیا کی آسمان دے تارے آسمانی تارے آن کے حجرہ آمنہ نو سلامیاں دیندے نے پے ویڑے
آمنانو سلامیاں دین دینے پہ جدو اے منظر بیکھیا آپ فرمانیاں نے میں دور کی اندر گئی اندروں سیدہ آمنہ پوچھ دیا نے اے صفیہ کی گل تو اڈا سا پھلے ہیں دوریاں کیوں آئیاں جے آقا جی آمنہ تینو مبارک ہوئے آج آسمانی تارے بھی تیرے کاندہ تواف پہ کر دینے خوشیاں پہ منوں دینے تارے بالکل قریب آگئے نے اللہ اکبر جدو اے روایت گزری مید کی تھی مولا اینا تاریانو ایڈا نیڑے لے ہون دی ضرورت کی ہے فرمایا لوڑ ہے وے تو میرے یار دیاں خوشیاں منہان ویچ یا افضل پتی میرے یار دی خوشی منہان ویچ کارنو سجاوے گا مرچان لاوے گا کئیانو مرچان لڑ جانگیاں کئیانو مرچان لڑ جانگیاں وہ آکھن گے مرچان کیوں لائیاں جے جڑا تیریاں اینا مرچان تی تراز کریے انو ساڑے تارے وخوا دیا کری انو ساڑے ستارے وخوا دیا کری میلاد رسول دے خدا تارے تھلے کھلدائے او دی قدرت دے او یارو میلاد رسول دے افضل پتی نے چندیاں دے جناب مرچان لائیاں اے دی قدرت دے سنتے میں او دی پوری کی تھی اللہ دے رسول دے میلاد دے خوشی منائی کیونکہ خوشیاں او ایمن ہندہ ہے باب رحمت ہی باب ذالک فلیا فرہو ایک پتا چلیا خوشی او ملوندہ ہے جنہوں رحمت ملی ہوئے پتا لگا ادھر خوشیاں تائیں بنائیاں جانیاں نے رب دی رحمت ادھر آ گئی ہے رب دی رحمت ادھر دیرا لالے آئے اللہ اللہ تو پھر کی ہویا جبرائیل امین بھی کھلوتے نے ہاتھ بن کے انتظار وچ کافی دیر انتظار کر دیا گزر گئی تھی انتظار کرنا بڑا مشکل ہے آخر جبرائیل بھی بولی آئے آئے جبرائیل بھی بولے تھے کی بولے خدا دی قسم سنیا تیرا عقیدہ ہو اور مضبوط کر گئے جبرائیل امین کی بولے سننے ہوئی ابھی سننی تو پنجابی کر دی دو ہی سنا دی اللہ جی عربی بھی سن لو پنجابی بھی سن لو پر جی عربی سننی تو دو آتے تھوڑ جاتے تسی بھی سبحان اللہ کہہ کے سن لو دوستا ہن جبرائیل نے ہاتھ بننے اینج کھلوتا ہے میال میں تخیل جباب جبرائیل دی بارگاہ چلی میں کہ حضور یہ تھے ہاتھ بن کے کھلوتے نینی باگ خیر دی ہے کہ سرکار آنا لینے میں کہ سانو سلام نہیں پڑھن دیں دی ہی سرکار دی ہاتھ بن کے کھلوتے خیر ہے فرمایا تو اڈے نہیں کری جانا جے نوریوں دی سنگت چاہی دیئے دربار رسول چا ہاتھ بن کے نینی جبا کے کھلو جے ناریوں والے جانا ہی تے پہلے دینے کے دینے آکر گیا سی ایک